سری عقیدت داوا صاحب ولوں۔ او جی پہلی کبڈی کڈھی اس منڈے نوں، ایدوں بعد موٹر سائیکل ملنی آ۔ آؤ۔ ہیلو۔ دوجا لو ساجی، دوجا لو۔ ہاں جی، پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے۔ اگلی ریڈ تے کون آئے گا؟ چل بئی، اگلی ریڈ تے آ گیا منڈا شانا کمبوہ۔ چل وی کمبوہا، پا دے کبڈی۔ کہندا لے وی جاپھیو تگڑے ہو جاؤ۔ آیا پت کمبوہاں دا، سدھے تیراں وانگ کھلو جاؤ۔ آیا پت کمبوہاں دا۔ رانا زبیر ایکم وی کھڑا، راجہ فاروق وی کھڑا، انس نمبردار وی کھڑا۔ لگ گیا راجہ، راجہ فاروق، راجہ فاروق تے شانا کمبوہ، کمبوہ تے راجہ، پوائنٹ راجے فاروق دا۔ ہن 322 کہندے شہزادے دی دھرتی، پنج نعرے پنجتنی، 1.25 لکھ نعرہ حیدری۔ علی دی پئی ہوئی کبڈی، پنڈ 275۔ آ سامنے آ لگا ای کہندے محلہ جٹ علی۔ او پوائنٹ استاد علی دی اکیڈمی دے سے جناب چودھری عقیل رندھاوا صاحب دی ٹیم دے کھاتے۔ ایدھروں فیر کبڈر، او کہندے مدثر ورک، پنڈ 208۔ او سامنے کہندے رانا زبیر، او صدقے مبشر، انس نمبردار اور فاروق راجہ، پنڈ 322، جیندے شہزادہ۔ آ دیکھ، آ لگا ای راجپوت، راجپوت، بلے بلے بلے۔ کہ چودھری شفاق جی، کہ کتی چڑھدی نئیں چڑھانی پیندی آ، ٹکدی نئیں دنیا ٹکانی پیندی آ، مندی نئیں دنیا منانی پیندی آ، بلے بلے ہوندی نئیں رانا کرانی پیندی آ۔ تیرا نام زبیر، چودھری عقیل صاحب ولوں تیرے واسطے جان گے انعام۔ ایدھروں فیر کبڈر، اس منڈے نوں کہندے عید توں بعد چودھری عقیل ولوں موٹر سائیکل دتی جانی آ۔ اسے دھرتی دا چمپئن گبھرو، ایس سمیں علی، او لگا ای راجہ بھالو، او سامنے کہندے علی، اک بنے راجہ بھالو، او تاڑی مارو یار علی واسطے۔ او بلے، او بلے 202، بلے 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 بلے۔ تے سامنے کھڑ کے حوصلہ کر کے پوتریا ساہن سنگھاں توں پھڑ کے، نمبر نہیں دینا، لے جا مترار کے۔ ہاں تاڑی مار، ایدھر آ بھالو، ایدھر آ بھالو، تینوں انعام لے کے دواں۔ ویلڈن جی زندہ باد، میرے واسطے انعام اپنا۔ بھالو ایدھر آ، چودھری عقیل صاحب ولوں میرے واسطے، چودھری اشفاق گجر ولوں۔ ایدھروں فیر کبڈر جی بھٹی صاحب۔ ہاں جی، چل وی آ گئے ایدھرلے بنے ریڈ تے منڈا۔ آ چودھری نوید رندھاوا صاحب ولوں، جناب اوہناں ولوں وی مان ستمان آ۔ چل وی ایدھرلے بنے آ گیا مانی جٹ، پورے چار جاپھی کھڑے آ۔ مبشر رندھاوا کھڑا، ذیشان کالو کھڑا۔ دیکھاں گے کیہڑا جاپھی کرے گا ٹرائی۔ لگ گیا مبشر رندھاوا۔ آئے ہائے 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 ہائے۔ مبشر رندھاوا، پڑ پے گئے نیں سانھاں دے تے کوڈی دے میدان اندر پتے لگدے آ جاناں دے۔ ایدھر آ مبشر، سٹیج تے آ۔ مبشر، ایدھر آ سٹیج تے۔ فیر پائے گا کبڈی پنڈ 275۔ اور صدقے بھائی بکاش کرسی لبھ گئی ایتھے ڈال۔ لو جی، ایدھروں فیر آ صدقے علی، اور سامنے عادل جٹ، اور پوائنٹ کہندے علی نے اپنی ٹیم دے حصے جوڑیا۔ اور جناب چودھری عقیل رندھاوا صاحب، محبتاں دا شکریہ، ویلڈن زندہ باد۔ اوہناں دے نال جناب چودھری سکندر صاحب، غلہ منڈی گوئرہ، اور جناب پروفیسر طیب باجوہ صاحب، ڈاکٹر افتخار رندھاوا صاحب، اور ندیم کا۔ اور لگا ای فیر، آ دیکھ علی دا چھنڈا، اور رانا زبیر، کہ اکھ لڑ جاوے تے جھل دیندے نیں، لاڈاں دے وچ فیر ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے غصہ کردے چھلدے۔ ایدھر آ۔ ایدھر آ، ایدھر آ مبشرا، سٹیج تے آ۔ بہت شکریہ بھائی نوید رندھاوا صاحب ولوں، تیرے واسطے ہر جپھے دے پیسے ہونے آ۔ چل وی آ گیا اسد رندھاوا، یار تاڑیاں مارو اک واری۔ آ گیا اسد رندھاوا میدان دے وچ۔ چل وی اسد رندھاوا، چل وی رندھاویا، پا دے کبڈی۔ ہاں جی، فائنل بائی چل رہیا۔ اور دوجے بنے جاپھی نے کر لیا ٹرائی، دیکھاں گے کی بنے گا۔ ٹرائیاں پوریاں چلدیاں ہوئیاں۔ بھالو، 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 بھالو راجہ، بھالو راجہ۔ اور قینچی لائی ہوئی اے منڈے نے کہ سفر واسطے چنگی گڈی ریل ہوندی، وجھی ہوئی قینچی سینٹر جیل ہوندی۔ آ تاڑی مارو راجے دے پت واسطے، اک پوائنٹ the ہور کیتا وادھا۔ آ گیا مدثر ورک کھیڈ میدان دے اندر، اور سامنے کہندے مبشر پاکستان آرمی، اور فاروق راجہ، اور نال کہندے انس۔ آ دیکھ ایس سمیں کیہڑا منڈا ودھ کے کرے گا حملہ، استاد علی دی پگ دا کیہڑا منڈا کرے گا شملہ اچا۔ اور صدقے پوائنٹ ایس سمیں مدثر ورک خابر پر دی اکیڈمی دے حصے جوڑدا اے۔ ایدھروں کبڈی پاؤن واسطے فیر اللہ دا شیر کھیڈ میدان دے اندر، پنڈ 275، اجاز جٹی دا ویر، آ سامنے لگا مانا جٹ، چاچے صفدر جٹ دا پت۔ ایدھر آ علی، ایہہ چودھری عقیل صاحب ولوں، چودھری اشفاق گجر ولوں تیرے واسطے جان گیا۔ علی بابر شیر، ایدھر آ سٹیج تے، تیرے واسطے چودھری عقیل رندھاوا، چودھری اشفاق گجر۔ چل وی آ گئے دوویں بنے، آ گیا مانی راجپوت۔ چل وی مانی۔ کبڈی۔ آ گیا ایدھرلے بنے بھانی ببر شیر اور دیکھاں گے موہرے چار جاپھی کھڑے آ، ذیشان کالو وی کھڑا اور دیکھاں گے راجہ فاروق وی کھڑا۔ کیہڑا جاپھی؟ آؤ لگ گیا، انس نمبردار لگ گیا۔ انس نمبردار دیاں ٹرائیاں اور ڈک دیاں راہواں۔ استاد بگے دی وسل وج گئی اے، پوائنٹ ہو گیا جاپھی دے کھاتے۔ اگلی ریڈ تے کون آئے گا؟ چل بئی، ریڈ تے آ گیا منڈا علی رندھاوا جٹ۔ استاد علی رندھاوے جٹ دا کہندے مان اے، کوچ دا نام وی علی رندھاوا۔ چل بئی، آ گیا جدی اشفاق گجر جی دیکھنا، آ گیا علی رندھاوا جٹ، پورے چار جاپھی۔ اس توں بعد ون ٹو منڈے نوں موٹر سائیکل مان سنمان ہونا کبڈی کپ تے۔ او لگ گیا ادھرلے بنے مانا جٹ، برانڈ جاپھی 208 دا مانا جٹ تے علی رندھاوا، رندھاوا تے دوجے بنے، ہاں جی۔ کون لگا مانے؟ عادل لگا۔ عادل۔ ججی لگا بھائی جی۔ اور صدقے علی دا ویر کہندے، اور صدقے 75 دی دھرتی۔ ایدھروں فیر کبڈر کہندے پاکستان آرمی انجینئر نے واسطے شاندار کمبو۔ اور سامنے آ گیا فاروق، دوسری کنی مبشر اور نال کہندے ایس سمیں انس لمبردار۔ ایہہ وقاص دینو جی غور کر رہی، رانا سان جی، عدیل سودرا صاحب اور کبڈر اور صدقے لمبردار دا پت۔ اک بنے سول، اک بنے آرمی، پھڑیا گٹ تے گٹ گھٹ کے پھڑ لئیے۔ ہجے ساڈی عمر نیانی، میں سنیا اس میلے وچ کئی وچھڑ گئے نیں ہانڈو ہانی۔ بہت ساری عمر۔ ایدھر آ لمبردارا، چودھری کھیر رندھاوا صاحب، ایہہ میرے ویر علی دا ویر، اور نال جناب چودھری اشفاق گجر، ایدھروں نام لے۔ ہاں جی، ایدھروں فیر کبڈر، اوہ کہندے علی، اور سامنے کہندے مانا جٹ۔ اوہ دیکھ جٹ نے پائی آ پٹھی، کہ اوہدی فطرت غیر نہ چھڈے، سجن ہو کے ویر نہ چھڈے۔ چلو اسیں متھے نہیں لگدے، اوہنوں آکھیں ساڈا شہر نہ چھڈے۔ تاڑی مارو۔ آہ دیکھ چاچے صفدر جٹ دا پت، خبردار دا شاگرد، کردا چکے جام، کہ سماں بیتدا جاندا، زندگی گول کھاندی آ۔ اڑ گیا ٹوچن ہن تاں رڑماتی جاندی آ۔ ایدھر آ جٹا، ایدھر آ، چوری کی ڈاوے کو مانے جٹ۔ ہاں جی، چل بئی، اگلی ریڈ تے آ گیا منڈا مدثر ملک جٹ، منڈا جٹاں دا، نولے دے بنے ہی سکھاں دی تویتری۔ آ جا بابا جی، سٹیج تے آ جا۔ ادھر دیکھاں گے، آؤ انس نمبردار نے کیتی ٹرائی، لیکن پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا اسد رندھاوا۔ چل بئی رندھاویا، پا دے کبڈی۔ لو گگی دی پئی ہوئی آ کبڈی، بھاری بھرکم شریر تے گبھرو رکھن جدوں پیر تے دھرتی ہلدی، دھرتی ہلدی۔ ایہہ کھیڈ طاقتاں دی نالے وڈے دل دی۔ او اگے وی کہندے ججی نے پا تی آ پٹھی۔ او پھڑ لیا لک تے دولے ویکھ شادی دا تک۔ لت پھڑے، پٹ پھڑے، گٹ پھڑے، بھر لیندا لک۔ بُلیاں تے ملیا ہے جوانی والا سک۔ جیہدے موہرے ہووے نہ دیندا ججی ڈک۔ آ گیا مانی جٹ، پنڈ 208، اردو اردو کردی جوانی۔ سامنے مبشر، فاروق راجہ، زبیر ایکم، آ ٹچ کرن دی کیتی ٹرائی۔ اک مارن اڈاریاں رہن بھکھے، اکاں نوں پنجرے چوریاں پیندیاں نیں۔ نہ کر بندیا چتر چلاکیاں، رب دوے تے پوریاں پیندیاں نیں۔ تاڑی مارو، ایکم تے مانی جٹ، ایکم تے مانی جٹ، بلے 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 بلے۔ ایدھر آ ایکم، میں تینوں کتھے آئیاں نیندراں، مینوں خطرے نیں ہور، میں ہاڑا پاندیاں رب دا، توں گھوڑی اگر۔ ایدھر آ زبیر ایکم، آ جا، آ جا سٹیج تے آ جا، بہت شکریہ۔ جناب سٹیج توں ساڈے پراہنے والو، جناب تیرے واسطے وڈے مان سنمان چودھری عمر فاروق صاحب، پاور لوم گوجرا، چودھری کھیر رندھاوا، چودھری اشفاق گجر جی، تہاڈا وی شکریہ۔ چل بئی، ایدھرلے بنے آ گیا ریڈ تے اکبر خان پٹھان۔ چل بئی، آ گیا منڈا پٹھاناں دا۔ سیمی فائنل میچ دے وچ وی تگڑیاں ریڈاں بیر بیر کے پائیاں اکبر خان پٹھان۔ اور دوجے بنے آؤ جاپھی نے کیتی ٹرائی، لیکن پوائنٹ ہو گیا اکبر خان پٹھان دے کھاتے۔ اگلی ریڈ تے چل بئی۔ آ گیا فیر ورکاں دا پت، استاد پورے دا بھتیجا، خابر بندا شاگرد، مدثر ورک، سامنے فاروق راجہ۔ آؤ صدقے دے گیا مبشر، آؤ لگا ای کڈی تے نکل کے جاپھی، کھچ پھڑ لئی آ، بلے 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 بلے۔ آ دیکھ ذیشان کالو، آ گیا مدثر کالو۔ ایس سمیں کمال ہوندا ہویا تے رب دیاں کماں دے کمال بڑے ویکھے نیں، اکھیں دے عروج تے زوال بڑے ویکھے نیں۔ ایہہ جپھے واسطے آپاں تاڑی ضرور۔ ایدھر آ کالو، تے تیرا رنگ گورا کرن دا سوچدا، چودھری عقیل جی 500 دینا، کریم لے کے دینی آ تینوں۔ ایدھر آ کالو، اور جناب چودھری اشفاق گجر صاحب، مائے دے گپے نوٹاں دی بارش۔ ایدھروں فیر کبڈی پاؤن واسطے فاروق قصائی، پنڈ کاسی پڈوری، استاد ناظم جٹ دا چھنڈا، استاد علی دا بھاجی دا گوڑھیاں اشاریاں، پئی ہوئی آ کبڈی تیمور قصائی دے ویر دی۔ اور سامنے مانا جٹ، اور نال کہندے بھالو راجہ، عاصم راجہ، اور نال کہندے کہندے ججی آ صدقے۔ ایہہ امپائر وی میرا کم ہلے پھڑن لگا۔ اور تاڑی مارو ادھر فاروق، چوہدری اشفاق ولوں تیرے واسطے نعت جائے گا۔ ایہہ سدے پیار کیتا استاد۔ جناب ببر شیرا آیا، سٹیج تے آیا، بہت شکریہ۔ جناب ایہناں دے پروموٹراں والوں، رندھاوا کبڈی کلب دے پروموٹراں والوں وڈے مان ستمان۔ چل وی اگلی ریڈ تے آ گیا شانا کمبوہ۔ اور دیکھاں گے پورے چار جاپھی کھڑے، کدی سجے کدی کھبے، فاروق راجہ وی کھڑا۔ اور لگ گیا انس نمبردار، کار دی دھرتی اے، انس نمبردار منڈا نمبرداراں دا۔ دیکھاں گے۔ بس ٹھیک آ، چل پیا۔ میں اگے کہنا چلیا وا، کوئی بندہ نہیں آ رہیا ہیگا۔ اوہنوں تاں ماریا وا۔ ہیلو، ایدھروں فیر کبڈر او صدقے، او کہندے اسد، ایہہ بھاری بھرکم شریر، ہک دے وچ انھا زور رکھن والا گبھرو، ایہہ 5911 کہندے، استاد علی جی غور کرنی آ، او سامنے کہندے ججی، او لگا ای بھالو، ہن پھڑنا بھالو پتر اوکھا اے، او صدقے، ایہہ کہندے زور، اپنی کہانی آپ رچدا، آ تاڑی مارو، او بلے کہ یاراں نے کل گد کے، چپ کڈھ کے، کیتی ٹھوک وجا کے تسلی والی جھنڈ مترو، راجے کھیلے ات دا وی سرا ات ہو گیا۔ چڑھ گئی سریراں والی کنڈ مترو۔ اور دھن دھن ہو رہی پوری۔ یار جیہنوں جیہنوں فائنل چنگا لگ رہیا، اک واری دوناں ٹیماں واسطے ٹکا کے تاڑیاں۔ چل وی آ گیا مانی جٹ، 208 دی دھرتی۔ پورے دیکھاں گے، فاروق راجہ وی کھڑا۔ دیکھاں گے مبشر رندھاوا لگ گیا۔ مبشر رندھاوے دیاں ٹرائیاں، استاد علی رندھاوے دا چھنڈا۔ دیکھاں گے کی بنے گا۔ مبشر رندھاوے دیاں ٹرائیاں، لیکن پوائنٹ ہو گیا مانی جٹ دا۔ اک انک دا ہور کیتا وادھا، پھر پائے گا کبڈی اکبر خان پٹھان۔ کہ جو مزہ نہ سوار میں، نہ موٹر میں، نہ کار میں۔ پئی ہوئی کبڈی بھائی کامی دے شگرد دی، اکبر خان پٹھان دی۔ اور سامنے کہندے ججی، دوسری کنی کہندے مانا جٹ، تن فوجی تے اک سول عاصم راجہ۔ آ دیکھدے آں اک توں اک ہے ودھ زہریلا۔ آ لگا ای علی 75 دا ویر، ایس ویلے جج ججی پاکستان آرمی، کامران خان پٹھان۔ اس پوائنٹ واسطے تاڑی ضرور ماراں گے۔ بلے، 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 خان نے کہیا don't touch me. ایدھر آ خان، چوہدری کی رندھاوا صاحب ولوں، جناب چوہدری شاہ صاحب ولوں۔ اکبر خان ایدھر آ۔ پہلاں وی تگڑیاں ریڈاں پائیاں۔ جناب چوہدری عمر فاروق صاحب، پاور لوم گوجرا، چوہدری اشفاق گجر، میاں شہزاد میاں موبائل گوجرا، نوید رندھاوا صاحب، تہاڈا وی شکریہ۔ ایدھرلے بنے ریڈ تے آ گیا منڈا، ایدھرلے بنے مدثر ورک جٹ، اور لگ گیا رانا زبیر ایکم۔ اس منڈے نوں موٹر سائیکل ہنے ہنے ملی اے تھوڑی دیر پہلاں۔ آ صدقے یار، تاڑیاں مارو۔ ایدھر آ زبیر، ایدھر آ رانا زبیر ایکم، تیرے ہر جپھے تے سٹیج توں پیسے ہونے۔ چوہدری عقیل رندھاوا آف اٹلی۔ اور میرے ویر عبداللہ دیاں محبتاں، جیہنے مینوں 1 ریال دتا، ویل ڈن زندہ باد۔ تاڑی مارو میرے اس ویر واسطے، ویل ڈن زندہ باد۔ سب توں شکریہ بھائی عبداللہ جی، ویل ڈن۔ ایدھروں فیر کبڈر، او کہندے علی، ایہہ جیہنوں چوہدری عقیل ولوں، پچھے کر لو یار بچے بھائی، کرونا چ پیدا ہوئے سارے، پچھے چلو۔ ایہہ پچھے کرو ایہناں نوں بھائی نوں۔ ایدھروں ایہہ مہمان ڈسٹرب ہو رہے۔ او دسو جی پوائنٹ، ایہہ دسو بھاجی، ایہہ پوائنٹ کہندے عاصم راجے دا، تاڑی مارو، خابر بٹ the academy دے حصے۔ اور بھائی عبداللہ باجوہ صاحب جنہاں ولوں میرے واسطے ریال۔ ایدھروں فیر کبڈر مانی جٹ کھیل میدان دے اندر کہ سانوں مڈھ توں شوق کبڈیاں دے، اسیں گھر گھر گلاں کروا چھڈیاں۔ سچ لکھے قلم کلہیریے دی، جتھے گئے آں پیلاں پا چھڈیاں۔ او جاپھی خطرناک لگا، پر او گئے جٹ شوکدا، گڑ کھاندا رعب پیندا گنے چوپدا۔ پوائنٹ مانی جٹ دا۔ ایدھروں آ گیا قصائیاں دا پت فاروق قصائی۔ ہاں جی، چل وی آ گئے ایدھرلے بنے فاروق قصائی۔ چنگا گوشتاب تے پانی والا سانوں، ایہنوں کہندے فاروق قصائی۔ آ صدقے قصائیا، پوائنٹ ہو گیا فاروق قصائی دے کھاتے۔ اوہنے کہندی قصائی کسے دا نہیں سجن، بھاویں ہووے سگا بھرا، کلو گوشت دے وچ اکھ بچا کے پائیا ہڈیاں دیندا پا۔ ایدھر آ فاروق قصائی، چوہدری عقیل والے تیرے واسطے جائے گا انعام۔ اور کبڈر کہندے ورکاں دا پت، ایس ویلے مدثر ورک، اور سامنے ایکم، اور فاروق راجہ، اور صدقے لگا ای لمبردار، پر پوائنٹ مدثر ورک دا۔ ایدھر آ پتر، تیرے واسطے وی چوہدری عقیل ولوں انعام جائے گا۔ لو جی، اس بندے نوں اپنے ماپیاں دی سونہہ لگے، مہماناں واسطے تاڑی نہ مارے۔ اک واری تاڑی مارو۔ ایہہ ہر ریڈ تے ہر جپھے دے سرکار جناب چوہدری عقیل رندھاوا صاحب، چوہدری اشفاق صاحب اور جناب چوہدری سعید صاحب۔ جی، بڑی مہربانی، شکریہ۔ اور پروفیسر طیب باجوہ جناب، اوہ وی تشریف فرما نے، میاں شہزاد صاحب، چوہدری علی حسن، میاں موبائل گوجرا، جناب سٹیج تے پوری چس لے رہے آ۔ ایدھرلے بنے اسد رندھاوا، آئے ہائے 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 ہائے، اسد رندھاوا۔ بہت شکریہ میاں عدنان صاحب، فٹ بالر گوجرہ۔ جناب، اسیں ویلکم کراں گے جناب ساڈے سپورٹس مین، فٹ بالر گوجرہ، میاں عدنان صاحب، فٹ بالر آف گوجرہ۔ جناب، دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ ایدھرلے بنے دیکھاں گے فیر کبڈی تے آ گیا منڈا۔ مانی جٹ اور جناب میاں عدنان صاحب فٹ بالر۔ ایدھر مانی جٹ دی پئی ہوئی کبڈی۔ او صدقے، او ماری ٹیب، انس لمبردار کہ مٹی نے میں مٹی ہونا چاہندا واں، مٹی توں الرجی آ مینوں مٹھیارے۔ سب ملٹھی کھایا کر، چکم تیرے دند گال دوں سارے۔ آ تاڑی مارو خواب ربڑ دے چھندے واسطے۔ ایہہ لکھاں دے انک دا کیتا وادھا۔ تے باپو اج توں ہے دارو میں چھڈی، تے مجھ کلے ہور بنھ دے تینوں کھیڈ کے وکھاواں گا کبڈی۔ کھیڈ کے وکھاؤں گا کبڈی۔ بہت شکریہ میاں عدنان صاحب، ساڈے فٹ بالر آف گوجرہ، جناب ساڈے سپورٹس مین تشریف لے کے آئے، چودھری اشفاق گجر صاحب اوہناں ولوں اور رندھاوا بردرز، جناب چودھری کے رندھاوا صاحب، جناب اوہناں ولوں جناب دل دیاں ڈونگھیاں تھاواں توں موسٹ ویلکم۔ جناب ساڈے فٹ بالر جناب میاں عدنان صاحب، موسٹ ویلکم، خوش آمدید، ست بسم اللہ۔ اور لو جی، پوائنٹ پوزیشن بھائی سن لو، پنجاب دیاں کھیڈاں یوٹیوب چینل تے 208، خاور بٹ کبڈی کلب دے پوائنٹ نیں 13 اور رندھاوا کبڈی کلب 366 گھڑیے دے پوائنٹ نیں 19۔ اک واری تاڑی مارو یار، ٹکا کے یار، اک واری تاڑی مار دیو پنڈ اپنے واسطے۔ ہاں جی، کافی نمبراں دا فرق ہے، جیہنوں دیوے مولا، اک نے جتنا، اک نے ہرنا۔ اور سٹیج دے اپر اک واری فیر شکریہ ادا کراں گے، اج دے اس کبڈی میلے نال پوریاں محبتاں سانجھیاں کیتیاں۔ اور علی ڈی جے ساؤنڈ سسٹم، اوہناں دا وی شکریہ۔ اور 366 گھڑیاں کبڈی کپ زیرِ سرپرستی ساڈے سرپرست اعلیٰ جناب استاد علی رندھاوا جٹ، اوہدے نال پوریاں محبتاں سانجھیاں کیتیاں۔ چودھری اشفاق گجر ساڈا بھائی، یاراں دا یار تے متراں دا متر، 99 جیندے، اوہدے نال جناب ساڈے بھائی جناب میاں رحمان صاحب۔ جی، پہلی کبڈی کھیڈ میدان دے اندر کسائیاں دے پت دی، پنڈ کاسی بڈھریو لگا ای جٹ، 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 کہ توں کی جانے اڑیے جٹ کی ہوندا، ہاڑ جیٹھ دا وٹ کی ہوندا۔ آ دیکھ کسائیاں دا پت شوٹے لاندا، بلے، بلے، بلے سامنے کھڑ کے، حوصلہ کر کے، پوتریا ساہن سنگھاں توں پھڑ کے۔ نمبر نہیں دینا، لے جا۔ ایدھر آ فروق، ایدھر آ ببر شیرا۔ چودھری عقیل صاحب، جنہاں ولوں ستکار کیتا جا رہیا ایہناں گبھروآں دا۔ اس گبھرو نال ویسے وی پیار علی رندھاوے دا۔ ایہہ انجری ہوئی 3-4 مہینے ایتھے گھڑیاں دے وچ ہی رہیا کبھی رانے فہد کول۔ میں ایہنوں پچھیا بھئی گھر نہیں جاندا؟ اوہنے کہیا استاد گھر جان ہی نہیں دیندا۔ اک واری تاڑی مار دیو ایہہ رندھاوا برادری واسطے، رانے فہد واسطے، جنہاں نے اس منڈے نال پیار کیتا۔ آ گیا ورکاں دا پت مدثر ورک کھیڈ میدان دے اندر۔ آ لگا ای مبشر، بلے کہ پلو مار کے بجھا گئی دیوا تے اکھ نال گل کر گئی۔ ایدھروں فیر کبڈر، ایہہ اگر ججی علی نوں جپھا مارے، میرے ولوں ریال ہونے آ۔ اگر ججی علی نوں جپھا مارے۔ ایدھروں کبڈی پائے گا اکبر خان پٹھان، چٹا نشور رنگ، اور سامنے راجہ بھالو، دوسری کنی راجہ ججی، اور نال کہندے عاصم راجہ، امانا جٹ۔ ایہہ تن پت راجیاں دے، اک جٹاں دا پتر۔ ایہہ دیکھدے آں کیہڑا منڈا آن لگا ای۔ بھالو، 202 دی دھرتی، استاد شاہ دا شاگرد۔ آ پھڑیا گٹ، لگدے ہوئے زور، بلے، بلے، پوائنٹ اکبر خان دا۔ ایدھر آ خان جی، ایدھر، ایدھر۔ ایدھر آ خان، بہت شکریہ بھائی عثمان مجید صاحب انمول بیکری والے جناب، اوہناں ولوں میرے واسطے محبتاں۔ اور جناب سلام دے رہیا جناب ساڈے بھائی نوں۔ ہاں جی، شکریہ۔ ایدھر آ سٹیج تے آ مدثر بھائی۔ ہاں جی، بہت شکریہ۔ چل وی ایدھرلے بنے آ گیا ریڈ تے منڈا مانی جٹ، 208 دی دھرتی۔ پورے دیکھاں گے، چار جاپھی کھڑے آ، چوہاں دے وچوں کیہڑا؟ آؤ لگ گیا ذیشان کالو، ذیشان کالو ٹرائیاں کیتیاں لیکن پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ چل وی اگلی ریڈ تے آ گیا اسد رندھاوا، آ گیا منڈا رندھاویاں دا۔ چل وی رندھاویا پا دے کبڈی کہ پٹاں دے نال پٹ نیں کھہندے۔ جد ہتھ نہیں پیندے۔ ایہہ کیہڑے پنڈ دا گبھرو؟ انگلاں کر کر پچھدے نیں، گل کر چوڑیاں چھاتیاں والے۔ وچ میدان دے، ایدھر آ اسد، ایدھر آ۔ اسد ایدھر آ، سٹیج تے آ ببر شیرا۔ چودھری کے رندھاوا صاحب اوہناں ولوں اور سٹیج تے بیٹھے آ جناب چودھری اشفاق گجر صاحب۔ ایدھرلے بنے کھچ پٹ لئی اے منڈے نے، دیکھاں گے کی بنے گا۔ ڈکدا ہویا راہواں منڈا اور 30 سیکنڈ دا سماں۔ عبداللہ رندھاوا، چھوٹا رندھاوا، عبداللہ رندھاوا۔ ایدھر آ رندھاوا، سٹیج تے آ۔ عبداللہ، ایدھر آ، بھج گیا، بھج کے تیرے واسطے سٹیج توں پیسے ہونے آ۔ چل وی آ گیا فاروق کسائی، استاد ناظم جٹ۔ اس گبھرو تے مان کردا، پئی ہوئی آ کبڈی تیمور کسائی دے ویر دی۔ کچ چوڑی چھاتی، نکر پنیاں، سوہنے پٹ، لش لش کردا پنڈا، کہ اوہدی فطرت قہر نہ چھڈے، سجن ہو کے ویر نہ چھڈے۔ چلو اسیں متھے نہیں لگدے۔ دے، اوہنوں آکھیں ساڈا شہر نہیں چھڈدا۔ ایدھر آ فاروق قصائی، ایدھروں فیر کبڈر۔ او صدقے کالا مشکاں دے رنگ، ایہہ ایمرجنسی کبڈر۔ آؤ سامنے، او بلے، او بلے، او صدقے مبشر، او بلے، کہ سماں بیتدا جاندا، زندگی۔ اوہنے بھائی نے ویہلے چھوڑدا نہیں کہ نکر میں پھڑ لئی۔ ویل ڈن زندہ باد۔ ایس ویلے پوائنٹ ریڈر دے حصے آ گیا اسد رندھاوا۔ کھیڈ میدان دے اندر بھاری بھرکم شریر، استاد علی دیاں محنتاں۔ سامنے ججی، دوسری کنی بھالو عادل جٹ دیا سمراجا۔ ایہہ کیہڑا منڈا عادل جٹ کرے گا ٹرائی؟ آہ دیکھ لے گئے علی دا ویر ججی کہ ربا دو پت مینوں دیویں، اک منشی تے اک پٹواری۔ آ بلے، آ بلے۔ ایدھر آ رندھاوا، جیہنوں کبڈی پسند آ، تاڑی مارو۔ ہاں جی، ایدھر آ رندھاوا، سٹیج تے آ بھج کے۔ ببر شیرا آ جا، آ جا، کوئی گل نہیں۔ جناب رندھاوا بردرز بیٹھے آ اور ساڈے ہور وی پروہنے بیٹھے، اوہناں نال وی تیرے واسطے پیسے آ۔ چل وی آ گیا ایدھرلے بنے ریڈ تے منڈا۔ چل ببر شیرا۔ ہیلو، آ پچھے چلو بھائی۔ او بھائی، ایہہ لائن توں پچھے، ہیلو، لائن توں پچھے مہربانی۔ چل جاؤ بھائی جان، پچھے مہربانی۔ پچھے لائن چھڈ دیو، لائن چھڈ دیو۔ آؤ لؤ، مبشر رندھاوا۔ آؤ بلے مبشر رندھاوا۔ مبشر رندھاوا، لک دوالے باہواں تے اوکھیاں کرتیاں راہواں۔ ایدھر آ مبشر، سٹیج تے آ۔ جیہڑا بندہ رب نوں مندا پچھے تے، میں دیکھنا ہوئے کنے بندے نہیں مندے۔ ایہہ تاڑی مارو یار، ویر عباسی دے پچھے، پچھے جو۔ چل جاؤ بھین پچھے یار۔ رب نوں نہیں مندے۔ تے مہربانی تھلے بیٹھ جاؤ، مہمان ڈسٹرب ہو رہا ہے۔ ایدھروں فیر کبڈر، اوہ کہندے اکبر خان پٹھان، اوہ کہندے ستویں ویر دی دھرتی، اوہ سامنے کہندے چارے جاپھی، اوہ صدقے راجا بھالو، اوہ 202 والا منڈا، اوہ کمال کردا ہے، اوہ پھڑ لیا لک۔ آہ تاڑی مارو یار۔ ایدھر آ بھالو بھائی، یقین نال تینوں انعام لے کے دیواں۔ اکثر ہی کبڈی دا میرے ویر نے پیار کیتا۔ جناب چوہدری ہیر رندھاوا صاحب، میرے ویرے علی دا وڈا ویر جناب چوہدری اشفاق گجر اور باقی جنے وی ساڈے مہمان، میاں عدنان صاحب، فٹ بال اور محبتاں دا شکریہ۔ ایتھوں فیر کبڈر، اوہ کہندے مانی جٹ، اوہ سامنے کہندے سکندر، اور نال کہندے ایس ایم عبداللہ، اوہ انس لمبردار، فاروق راجا۔ ایہہ کیہڑا منڈا کرے گا کمال، کیہڑا کرائے گا بلے؟ آؤ لگا ای صدقے۔ آہ 366 گھڑیاں دی، او تاڑی مارو یار، آہ بھر لئیاں بغلاں۔ ایدھر آ جافیا، ایدھر آ۔ او عبداللہ رندھاوا۔ سب محسوس کیتی آ۔ رب، ایدھر آ، عبداللہ پت ایدھر آ۔ رب سوہنا، سارے ڈاکٹر بن گئے یار، پچھے رہو۔ ایدھر آ عبداللہ پت، رب سوہنا مہر کرے، ساڈے ملک پاکستان دا سرمایہ۔ سارے ویرے اک واری درود شریف پڑھو۔ سو ودھیا فائنل میچ میرے ویرو کھیڈیا جا رہیا کہ کھا خوراکاں کرو محنتاں، سدا موقعے ملدے نہیں، پہلے دوجے انعام کدے سوکھے ملدے نہیں۔ اج دا ودھیا فائنل مقابلہ 366 گھڑیاں دی سرزمین، جتھے ساڈے ویر علی رندھاوے نال پورے پنڈ واسیاں نے پیار سانجھا کیتا کہ دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولیاں ماہیاں گیتاں دی، ایہہ دھپوں تتیاں لوآں دی، ایہہ برفوں ٹھنڈیاں سیتاں دی، ایہنے ویری سینے لا چھوڑے، ایہہ سجناں بیلیاں میتاں دی۔ وارث ایتھوں کسے نے، اودھر وی لے بابے کوئی آ، اوہ پچھے ہونا۔ لو جی، بندے باہر آ جاؤ۔ آ جاؤ، بندے باہر آ جاؤ۔ ایہہ رب سوہنا مہر کرے۔ لو جی، اک کبڈی سا، ایہہ کبڈی شروع کرو۔ ایہہ پوائنٹ وی ذرا دس دیو، پوائنٹ والا بندہ کتھے ہے؟ ہاں جی، دو دو کبڈی، دو دو کبڈی۔ دو دو کبڈیاں۔ اوکے جی۔ لو جی۔ اک اک اودھر، اک کہہ رہیا تھا، اک ہی، اک ہی۔ اک اک کبڈی ہے جی۔ پوائنٹ اک واری دسو ذرا۔ پوائنٹ دس دیو، پوائنٹ، بہت شکریہ۔ ہاں جی، سٹیج اپر جناب جنے وی ساڈے پروہنے بیٹھے آ، پوری چس لے رہے کبڈی دی۔ لو جی، 17,208 دے تے 27 پوائنٹ 366 گھڑیے دے۔ ایدھرلے بنے اکبر بجلی، اکبر بجلی، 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 بجلی۔ چوہدری ہیر رندھاوا صاحب زور پورا مار رہیا بجلی، پر اگوں دیکھاں گے ہن کی بنے گا۔ 30 سیکنڈ دا سماں دسے گا۔ او چھڈ دے دی عزت رکھ لو۔ ہاں جی، دیکھاں گے کی بنے گا۔ بجلی، بجلی قابو آ گئی ہے۔ چھڈ دیو بجلی نوں، کوئی گل نہیں، ہن تاں ٹائم پورا ہو گیا۔ پوائنٹ جاپھی دا۔ چل وی اگلی ریڈ تے کون آئے گا؟ آخری کبڈی، کبڈی پاؤن واسطے آ گیا ایدھرلے بنے منڈا کھیڈ میدان دے وچ۔ پورے دیکھاں گے چار جاپھی ہے۔ ذیشان کالو وی کھڑا۔ آؤ لگ گیا ذیشان کالو۔ ماریا ہلکا جیہا ٹچ۔ پوائنٹ ہو گیا جی کبڈر دا۔ پوائنٹ دسو جی کنے پوائنٹ ہو گئے ٹوٹل؟ پوائنٹ اک واری ٹوٹل دس دئیے۔ بھٹی صاحب اک منٹ۔ آ جاؤ بھا جی۔ لو جی، 19 پوائنٹ نیں خاور بٹ کبڈی کلب دے اور 27 پوائنٹ نیں رندھاوا کبڈی کلب 366 گھڑیے دے۔ 366 گھڑیاں جت گیا، اک واری تاڑی۔